قسمت دا لکھیا ہویا کوئی نہ ملیا جیہڑا دکھ ونڈاوے تہا۔ اچھا۔ دھی سمجھ کے کوئی سر تے رکھدا چا ہتھ، مٹھے لفظاں دے وچ کوئی بلاوے تہا۔ مینوں بے شک اوہ ٹکراں دے بھورے دیندا، خیر مینوں محبت تاں پاوے تہا۔ واہ واہ۔ مینوں بے شک اوہ ٹکراں دے بھورے دیندا، خیر مینوں محبت تاں پاوے تہا۔ اتھرو میری پلکاں تے رلدے رہے، میری اکھیں نوں کوئی نجھاوے تہا۔ کئی تاں بختاں دی لانواں تے جھوٹن پئے، ہک میں زمانے تے بے سیر ہاں۔ مینوں قسمت بھکاری بنایا جو اے، میں غریبی دی دنیا تے تصویر ہاں۔ واہ واہ۔ ہولے ہولے غریبی دی گرداب وچ کھیڈ میری حیاتی دی مکدی گئی۔ ہولی ہولی غریبی دے گرداب وچ کھیڈ میری حیاتی دی مکدی گئی۔ انج غریبی توں ہوٹھاں نوں چپ لگ گئی، ساہواں آلی میری ساہج تکدی گئی۔ مر گیاں وی کفن دی مینوں تھوڑ رہی، کے گناہ ہا زمانے توں پچھدی گئی۔ شالا بختاں دی چھاواں تے وسدے رہوو، میں نمانی تے ڈردی تے لکدی گئی۔ اکھ چوں ڈھہ کے جیہڑا ریت تے رل گیا اے بادشاہ، میں تاں اکھیں دا اوہ نیر ہاں۔ واہ، واہ۔ بادشاہ، بادشاہ، بات پڑھ یار۔